بسم اللہ الرحمن الرحیم قد افلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى صدق الله العظيم. بس ایک بات کر کے نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کی جانب بڑھتا ہوں. آپ حضرات جانتے ہیں کہ ٹائم بڑا قلیل ہے، ہم نے قبلہ شاہ صاحب کی گفتگو کو سماعت کرنا ہے. تو عزیزان گرامی قدر، حضرت امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ، فقہ کے 4 امام، حضرت امام اعظم ابو حنیفہ علیہ رحمہ، حضرت امام مالک، حضرت امام شافعی، حضرت امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ، آپ جب بھی دعا مانگتے آپ کی دعا رد نہیں ہوتی تھی، قبول کر لی جاتی تھی. اپنے لیے مانگتے یا کسی کے لیے مانگتے، کسی بھی حاضرین زائرین ناظرین کہ آنے کے بعد دعا کے لیے ہاتھ اٹھا دیتے، اللہ تعالیٰ شرف قبولیت عطا فرما دیا کرتا تھا. پوچھنے والوں نے پوچھا، اے امام یہ بتائیے کہ اللہ تعالیٰ نے یہ آپ کو دولت کس عوض دے رکھی ہے؟ کون سا ایسا عظیم عمل ہے آپ کا کہ آپ اپنے لیے ہاتھ اٹھاتے ہیں یا کسی آنے والے کے لیے ہاتھ اٹھا دیتے ہیں تو آپ کی دعا قبول کر لی جاتی ہے؟ تو اس بزم میں آنے والوں عزیزان گرامی قدر، یہ پیغام اپنے دل کی تختی پہ نوٹ کر لینا، یہ کوئی اور وظیفہ نہیں تھا. حضرت امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ آپ فرماتے ہیں کہ میرے زندگی کی کوئی دن اور کوئی رات ایسی نہیں ہے جس دن اور رات میں روزانہ ایک قرآن کی تلاوت کرتا ہوں. اللہ تعالیٰ نے مجھ پہ یہ کرم کر رکھا ہے کہ ایک قرآن روزانہ تلاوت کرنے کی بدولت اللہ تعالیٰ کا یہ کرم ہے کہ میں اپنے لیے دعا کروں یا کسی کے لیے ہاتھ اٹھا دوں، اللہ تعالیٰ اس دعا کو شرف قبولیت عطا فرما دیا کرتا ہے. تو قرآن سے محبت ضابطہ حیات نسخہ کیمیا ہے. آئیے اب صاحب قرآن کی جانب بڑھتے ہیں. وہ تلاوت جو صحابوں کی آنکھوں کا تارا رہی. عزیزان گرامی قدر، میرے رات کے دل کا چین اور سرو ٹھہرتی ہے. آئیے بلا تمہید ملتمس ہوں حضرت علامہ مولانا زینت القرآ فخر القرآ قاری محمد عطر مقبول سرور نقشبندی صاحب، آپ سے ملتمس ہوں کہ بارگاہ رسالت امام صلی اللہ علیہ وسلم میں گلہائے عقیدت کے پھول نچھاور فرمائیں. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ. جناب علماء اہل سنت حضرت علامہ مولانا محمد عطر مقبول نقشبندی صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. محبت سے درود پاک پڑھیے صلی اللہ علیہ رسول اللہ.
بغیر دیدار مشتاق ہے ہر نظر، بغیر دیدار مشتاق ہے ہر نظر، دونوں عالم کے سرکار آ جائیے، آقا آ جائیے، آقا آ جائیے، چاندنی رات ہے اور پچھلا ہے، دونوں عالم کے سرکار آ جائیے، آقا آ جائیے، آقا آ جائیے، شام امید کا اب سویرا ہوا، سورہ میں ڈیرا ہوا، بچھ گئے راہ میں قلب فرش و جگر، دونوں عالم کے سرکار آ جائیے، آقا آ جائیے، آقا جائیے، سدرۃ المنتہا عرش و باغ گرم ہر جگہ پڑ چکے ہیں نشان قدم، اب تو ایک بار اپنے غلاموں کے گھر، اب تو ایک بار اپنے غلاموں کے گھر، دونوں کے سرکار آ جائیے۔ آل نبی اولاد علی، پیر طریقت، رہبر شریعت، واقف رموز حقیقت، حضرت علامہ مولانا اسناد احمد چشتی صاحب دامت برکاتہم العالیہ، آپ سے ملتمس ہوں کہ حضور مسند پر تشریف رکھتے ہوئے اپنے ملفوظات سے ہمارے قلوب و اذہان کو منور و معطر فرمائیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، علماء اہل سنت، جناب حضرت علامہ مولانا محمد اسناد احمد چشتی صاحب۔ نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الانسان ما غرک بربک الکریم، صدق اللہ مولانا العظیم۔ برکت واسطے درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ و اصحابکہ یا سیدی یا حبیب اللہ، قلت حیلتی انت وسیلتی ادرکنی یا سیدی یا رسول اللہ۔ زینت محفل خطیب اسلام برادر مکرم حضرت علامہ مولانا محمد اطہر مقبول صاحب زیدہ مجدہ، عالی مرتبت معزز علماء کرام، ثنا خانہ نشیری لسان، حاضرین و سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عاشق مدینہ عزت ماب جناب حاجی عبدالغفار صاحب اور انہاں دے بیٹے مبارکباد دے مستحق نے کہ رمضان المبارک دی بابرکت ساتاں دے اندر سرکار دے غلاماں تک حضور دی محبت و شریعت دا پیغام پہنچان واسطے افطاری دا اہتمام بھی فرمایا
اور ایک ایسی محفل کا اہتمام بھی فرمایا کہ سرکار دے غلاماں تک سرکار دیاں باتاں پہنچائیاں جان۔ اللہ تعالیٰ انہاں نوں دارین دی عزتاں اور برکتاں عطا فرمائے۔ بھائی وقاص صاحب نے بڑی ہی شفقت فرماندے ہیں مینوں حکم فرمایا کہ تو ضرور حاضر ہونا ہے۔ اللہ دا شکر ہے کہ جس نے نماز جمعہ دی ادائیگی تو بعد سفر دے اندر آسانی پیدا فرمائی اور میں راول پنڈی تو سفر کر کے آپ حضرات تک پہنچے حاجی صاحب اور انہاں دے گھر والے اللہ دارین دیاں عزتاں اور برکتاں عطا فرمائے۔ افطاریاں بھی ہوندیاں رہندیاں نے، دعوتاں بھی چلدیاں رہندیاں نے، لیکن ایسی دعوت بڑی خوش قسمت لوگاں نوں نصیب ہوندی ہے کہ جس دعوت دے اندر مدنی منٹھار دیاں باتاں بھی نصیب ہو جان، ایسیاں باتاں کہ جنہاں دے نال سرکار دی شریعت دا پیغام بھی پہنچایا جائے۔ حضرات گرامی آپ توجہ فرماؤ گے، میں کچھ باتاں عرض کرنا چاہنا ہے اور اپنے وقت دے اندر رہ کے سرکار دی پاکیزہ احادیث وچوں کچھ باتاں آپ حضرات دے گوش گزار کراں۔ قرآن کریم فرقان حمید دے جو الفاظ تلاوت کیتے نے انہاں وچ کریم مالک نے اپنے بندیاں نوں ارشاد فرمایا اور میرا مالک سوال فرما رہے ہیں، تساں نے کوشش کرنی ہے کہ سوال دا جواب تلاش کیتا جائے۔ یا ایھا الانسان، اے انسان، ما غرک بربک الکریم، انسان کس چیز نے تینوں کرم والے رب کو دور کر دیتا۔ اس وقت اسی اپنے مالک کو بہت دور ہو چکے ہاں۔ رمضان المبارک اپنیاں رحمتاں لے کے آیا ہے اور میرے مالک دا کرم دیکھو کہ 14 صدیاں دے اندر دنیا تے بڑے عروج و زوال آئے، لیکن مالک نے رمضان دا روزہ رکھن واسطے جو ثواب اس کائنات وچ سب تو افضل انسان حضرت ابو بکر نو عطا فرمایا ہے، وہی ثواب مالک ساڈے واسطے بھی رکھیا پیا ہے۔ اللہ فرماندا ہے اگر میرے محبوب دے مخلص بن کے تسی روزہ رکھو گے تو ایک روزہ تہاڈا ادھر پورا ہوئے گا، میں زندگی دے سارے گناہ معاف کر دیاں گا۔ میرے آقا کریم فرماندے نے خلوص نیت دے نال رکھیا گیا روزہ اور خلوص نیت دے نال ادا کیتی گئی تراویح، اس تو بعد اللہ بندے نو گناہاں کولو پاک فرما دیندا ہے، اس دی زندگی دیاں ساریاں خطاواں معاف کر دیندا ہے۔ وہ اج بھی بخشن واسطے تیار ہے، وہ اج بھی بڑا کریم ہے۔ حضرت موسیٰ علیہ السلام نے قارون واسطے بددعا فرمائی سی اور قارون نو زمین نے پھر اپنے اندر دسانا شروع کر دیتا۔ قارون نے دیکھیا کہ میں زمین بھی جا رہے ہیں، علماء فرماندے نے انہیں کیا اے موسیٰ مینوں بچا، میں کلمہ بھی پڑھاں گا، میں اپنے مال تو زکوٰۃ بھی دیاں گا، جو کہیں گا وہی کراں گا۔ حضرت موسیٰ نے فرمایا وقت معافی دا گزر چکا ہے، جو ڈیڈ لائن دیتی سی وہ ختم ہو چکی، ہن تیری معافی نہیں۔ انہیں پھر کہا موسیٰ مینوں بچا، فرمایا معافی نہیں، گھٹنیاں تک زمین وچ غرق ہویا، کہندا بچا، فرمایا معافی نہیں۔ انہیں 70 مرتبہ پکاریا، غرق ہون تو پہلے موسیٰ بچا لے، فرمایا تیری معافی دا وقت گزر گیا ہے، غرق ہو گیا۔ اللہ دے نبی کوہ طور تے آئے، جدوں قدم رکھیا تو میرے کریم رب نے فرمایا موسیٰ میں اس نو معاف کر دینا سی، کدی ایک دفعہ مینوں بلا کے دیکھدا، ایک دفعہ میری بارگاہ بھی صدا کر کے تے دیکھدا۔ یہ بات کرن دا مقصد یہ ہے اس محفل وچ آن والو، قارون جیسے بدترین کافر نو جو رب ایک آواز تے معاف کرن واسطے تیار ہے، وہ اپنے پیارے محمد دے غلاماں نو کتنی جلدی معاف کرے گا۔ ہم تو مائل با کرم ہیں، کوئی سائل ہی نہیں، راہ دکھلائیں کسے راہ روے منزل ہی نہیں۔ 13 رمضان گزر گئے، 13 روزے گزر گئے، میرا سوال یہ ہے انہاں 13 روزیاں نے ساڈے تے اثر کی کیتا ہے؟ کیا اسی تہجد دے عادی ہو گئے؟ کیا اسی قرآن دی تلاوت دے عادی ہو گئے؟ کیا ساڈی اکھاں نو حیا دے پردے نصیب ہو گئے؟ کیا ساڈی زبان نو سچ دا زیور نصیب ہو گیا؟
کیا من دی محل اساں نے ختم کر دیتی اگر تو یہ سب کچھ نصیب ہو ہے مبارک باد دے مستحق ہو اور فقط سحری اور افطاری اچھی کر لئی اور سمجھ لیا کہ روزہ رکھ لیا ہے پھر یہ روزہ نہیں روزہ تیو روزہ ہے کہ رمضان دا روزہ ختم ہوئے تیرے وجود تے کنٹرول مدینے والے دا آ جانا چاہیے ہے زندگی تیری ہوئے مگر مرضی پھر مدینے والے دی چلے گی عمل تیرا ہوئے طاقت میرے مصطفیٰ کریم دی شریعت دی ہوئے گی اسی تو شریعت تو بہت دور ہو گئے اللہ فرماندا ہے جو آخرت سوارت واسطے کوشش کردا ہے اسی او دی کوشش دی قدر کردے ہاں اور ایسی قدر کردے ہاں انہوں عزتاں دے دینے ہاں حضرت ذنون مصری رحمت اللہ تعالی علیہ آخری لمحات نے اور بغداد دے 70 اولیاء کرام نے خواب دے اندر دیکھیا مدینے والے منٹھار آقا ذنون مصری دے گھر دے دروازے تے کھڑے نے سوال کیتا آقا ذنون دے گھر کیوں کھڑے ہو فرمایا اسرائیل میرے ذنون دی روح پیا قبض کردا میں او دے روح دے استقبال واسطے کھڑا ہویا ہاں جو اپنے آپ نو سنوار لیندے نے جو اپنے آپ نو تیار کر لیندے نے کچھ ایام پہلے شب بارات گزری اگے شب قدر آ رہی ہے علماء اس بات تو واقف نے لوگ پوچھتے نے شب بارات کدوں آئے گی ساڈے ہاں مشہور ہے عبادت دی رات کدوں آئے گی اسی چاہنے ہیں شب بارات نو عبادت کریے شب قدر نو عبادت کریے میرے بھائیو اس افطاری دی محفل وچ آن والو حاجی صاحب دی دعوت تے اس محفل وچ آن والو میرا سوال یہ ہے کیا شب بارات تو پہلے تساں جنازے اٹھتے نہیں دیکھے کیا شب قدر تو پہلے تساں نے جنازے اٹھتے نہیں دیکھے حضرت مولا علی مشکل کشا شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے بندہ اپنی جوانی دی طاقت دی اکڑ دے اندر دولت دی طاقت دی اکڑ دے اندر بازار پھر رہا ہوندا ہے مگر اس نو پتہ نہیں ہوندا جس تھان تو اس دے کفن دا کپڑا پاڑیا جانا ہے وہ تھان دکان ہوتے پہنچ چکا ہے وہ کپڑا مارکیٹ وچ آ چکا ہے وہ دے کفن دا انتظام تک ہو گیا ہے وہ دے دن بڑے قریب آ گئے نے تو میرے بھائیوں جو بات میں عرض کرنا چاہنا ہے لوگ کہندے نے شب بارات آئے گی پھر عبادت کران گے شب قدر آئے گی پھر عبادت کران گے صوفیاء فرماندے نے تینوں جیڑی رات نصیب ہو گئی ہے تیرے واسطے وہ رات ہی شب قدر ہے آج قدر کر لے تو جس رات وچ بھی قدر کرے گا میرا مالک وہ رات تیرے واسطے شب قدر ہی بنا دے گا تو آؤ بابرکت ساتاں نے اپنے آپ نو بدلیے بزرگان دین تابعین تبا تابعین صحابہ کرام انہاں دی زندگیاں نو دیکھو رمضان کیسا گزاردے نے صوفیاء فرماندے نے رمضان تو پہلے 6 ماہ اسی یہ دعا کردے رہندے سا مالک رمضان نصیب کری مالک مہربانی کری رمضان نصیب کری 6 ماہ پہلے دعا کردے سا اے اللہ سانو رمضان دکھا دے اے اللہ سانو رمضان دے روزے رکھن دی توفیق عطا فرما اے اللہ سانو رمضان دی بابرکت ساتھ دکھا اور پھر جدوں رمضان آندا سی پھر بسترے بھول جایا کردے ساں پھر مسلے آباد ہو جاندے سن ہن تے رمضان آندا بازار آباد نے ہن تے شاپنگ کولو فرصت نہیں رمضان تیری عیاشیاں واسطے تے نہیں آیا سی رمضان آیا سی تو جھک جا میرا رب تیرے تے کرم کر دے وے رمضان آیا سی تو معافی مانگ میرا رب تینوں معاف کر دے وے اے ایسا مہینہ ہے میرے آقا فرماندے نے اس مہینے دے شروع تو لے کے آخر تک دن نو بھی رات نو بھی میرے رب دی رحمت دیاں دکاناں کھلیاں رہندیاں نے اور ندا کرن والا بلا رہا ہوندا ہے کوئی جدیاں مراداں پوریاں نہیں ہو رہیاں ایک واری منگ کے تے ویکھے میرا رب دی جھولی دے اندر خیر ڈال دے وے ہم تو مائل با کرم ہے کوئی سائل ہی نہیں راہ دکھلائیں کسے راہ روے منزل ہی نہیں اجے وقت کافی موجود ہے اجے 13 دن گزرے نے میرے بھائیو اس نو تے ایک سجدہ ہی قبول ہو کر لوے نا تے بندے دی زندگی دے گناہ معاف کر دیندا ہے آؤ اپنے آپ نو بدلیے خواتین حضرت سیدہ فاطمہ زہرا دے کردار تے عمل کرن سیدہ عائشہ صدیقہ دے کردار تے عمل کرن اصل وچ معاشرے نو تمام بگاڑ یہ اساں نے خود پیدا کیتے نے ساڈے معاشرے دے اندر بہت سارے بگاڑ پیدا ہو گئے ہر چیز نو اساں نے غلط انداز تے چلا دیتا اج جوان کماری لڑکی بھی بیوٹی پارلر جا رہی ہے اس نو بھی میک اپ دا شوق ہے اس نو بھی رنگ گورا کرن واسطے بہت سارے ٹپ چاہیے نے
ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਇਹ ਮਾਸ਼ਰਾ ਹੈ। ਇਸ ਮਾਸ਼ਰੇ ਨੇ ਬੜੇ ਵਿਗਾੜ ਪੈਦਾ ਕੀਤੇ ਨੇ। ਇਸ ਮਾਸ਼ਰੇ ਦੇ ਅੰਦਰ ਤੋਂ ਮਿਜ਼ਾਜ ਐਸਾ ਹੈ ਨਾ ਕਿ ਹੱਥਾਂ ਵਿੱਚ ਨੋਟਾਂ ਦੀ ਦੱਥੀ ਹੋਵੇ ਤੇ ਉਹਨੂੰ ਸਾਰੇ ਆਸ਼ਕ ਰਸੂਲ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਮੱਥੇ ਤੇ ਤਹੱਜਦ ਦੇ ਸਜਦੇ ਦਾ ਨੂਰ ਚਮਕ ਰਿਹਾ ਹੋਵੇ, ਲੇਕਿਨ ਜੇਬ ਵਿੱਚ ਪੈਸਾ ਨਹੀਂ ਤੇ ਉਹਨੂੰ ਨਾਤ ਖਾਨ ਵੀ ਆਸ਼ਕ ਰਸੂਲ ਨਹੀਂ ਕਹੇਗਾ, ਉਹਨੂੰ ਮੌਲਵੀ ਵੀ ਆਸ਼ਕ ਰਸੂਲ ਨਹੀਂ ਕਹੇਗਾ। پیر دی بارگاہ وچ بھی اس مرید دی کوئی عزت نہیں کہ جدی جیب وچ نوٹ نہیں اور جدی جیب وچ حرام دی کمائی ہے وہ 500 دے کے تے ویکھے اگلی نعت ہی پوری اس دے نام کر دیتی جائے گی، اگلا کلام ہی اس دے نام کر دیتا جائے گا۔ اس معاشرے دے بگاڑ پیدا ہو گئے نے۔ آج کماری لڑکیاں بازار وچ بیوٹی پارلر اور میک اپ اور رنگ گورا کرن واسطے کوشش کر رہی نے۔ کیوں؟ معاشرے نے ستم ظریفی کی تھی کہ مزاج بنا لیا، رنگ گورا ہوئے گا تو پھر شادی کرانگے اچھی رنگت والے نال۔ ہاں دولت ہوئے تے پھر دولت تے کئی عیب چھپان دی ہے نا۔ لوگ یورپ دے ویزے پیچھے لولی لنگڑی لڑکیاں نال بھی شادی کر دے نے، اندیاں لڑکیاں نال بھی شادی کر دے نے، جو بستر تے لگیاں ہوندیاں نے انہاں نال بھی شادی کر لیندے نے کہ ویزا مل جائے گا، نیشنلٹی مل جائے گی۔ دولت تے بہت ساریاں چیزاں نو ختم کر دیندی ہے۔ دولت دی چمک آوے تے راتی 12 بجے عدالتاں بھی کھول دتیاں جاندیاں نے۔ مزاج ہی ایسا بن جاندا ہے۔ دولت تو تمام معاملات خراب کر رہی ہے نا۔ تو میرے بھائیو، غریب دی بیٹی نو بہت ساری مشکلات دا سامنا ہے۔ سگر بھی ہوئے لیکن اس نو رنگ گورا کرنا پوے گا، کیونکہ نوجوان دی فرمائش ہے کہ صورت اچھی ہونی چاہیے۔ اگر معاشرہ اپنے آپ نو بہتر بنا لوے اور نوجوان حضور دا غلام ہون دا حق ادا کرن اور مزاج بدل دین، اج تو بعد نوجوان مزاج بنا لین۔ اساں نے سونی صورت والے نال شادی نہیں کرنی، سونی سیرت والی نال شادی کرنی ہے۔ جس دا کردار اچھا ہوئے گا، جس دی سیرت اچھی ہوئے گی، پھر نتیجہ کی نکلے گا۔ آج تیرا معیار صورت ہے تو پرس وچوں میک اپ دا سامان نکلدا ہے۔ اگر تو سیرت معیار کر لے، میری نوجوان بہن بچی دے پرس وچوں میک اپ نکل جائے گا، سیرت فاطمہ دی کتاب آ جائے گی، سیرت عائشہ دی کتاب آ جائے گی۔ پھر ایک دوسری کو لو اے نہیں پوچھے گی کہ رنگ گورا کس طرح کیتا جاندا ہے، پھر لڑکیاں پوچھن گیاں 10 رابعہ بصریہ نفل کتنے پڑھ لیندی سی۔ میرے بھائیو، جدوں اسی اپنا مزاج بدلاں گے، اسی اپنا انداز بدلاں گے، اسی تو رمضان المبارک دے ایام بھی اپنی مرضی دے مطابق میں دعوت فکر دینا ہے۔ ذرا سوچیو کہ رمضان دا جدوں چند نظر آیا سی، ہر بندہ اپنے دل کو لو سوال کرے، میں جواب اتھے نہیں لینا، جواب دل کو لو لوے، سانو خوشی کتنی ہوئی سی۔ رمضان دے آن تے ساڈا دل کتنا خوش، میسج نہیں کہ اساں میسج بھیجے کہ نہیں۔ شب بارات تو پہلے بندہ پورے ملک کو لو معافی پیا منگدا ہوندا ہے میسج دے ذریعے، مگر ظالم محلے پورے کو لو معافی منگدا ہے، سکی بہن کو لو نہیں منگدا۔ جدے کولو منگنی سی اودے کولو نہیں منگی۔ او ظالم پورے ملک کولو معافی پیا منگدا ہوندا ہے، لیکن باپ دے قدماں تے ہاتھ رکھ کے انہوں معافی منگنا نصیب نہیں ہوئی۔ ماں دے قدماں تے ہاتھ رکھ کے میرے آقا کریم فرماندے نے، کسے نے پوچھیا سی یا رسول اللہ رب دی رضا کس وچ ہے؟ فرمایا باپ دی رضا وچ میرے رب دی رضا ہے۔ تیرے سجدے بھی ادوں قبول ہون گے جدوں تیرے گھر بیٹھا تیرا باپ تیرے تے راضی ہوے گا۔ تو اساں نے معاشرے وچ بگاڑ پیدا کر دیتے۔ تو اسی رمضان دی آمد تے خوش کتنے ہوئے، اور رمضان جائے گا تے سانو دکھ کتنا ہوئے گا۔ یہ بندہ اپنے دل کو لو سوال کرے، اگر واقعی رمضان دی آمد تے دل خوش ہے، اور اگر بندہ سوچے کہ جناب روزے بڑے مشکل نے، گرمی کس طرح رکھاں گے۔ چند دن پہلے میں ایک جگہ تے گیا تے دوست کہنے لگے جی گندم دی کٹائی ہو رہی ہے تے فصل کٹنی ہے تے روزہ بڑا اوکھا ہے۔ میں کیا ایمان پکا ہوئے نا، صحابہ روزہ رکھ کے بندے کٹے سن، تیرے کو فصل نہیں کٹی جاندی۔ صحابہ نے بدر وچ روزہ رکھ کے تے بندے کٹے نے، اور تو کہنا میرے کو فصل نہیں کٹی جاندی۔ اصل بات ہے ایمان کمزور ہو چکے نے۔ میں بات عرض کرنا چاہنا ہے، اتنے نوجوان بھی بیٹھے نے، سانو جتنا لندن جان دا شوق ہے نا، اتنا جو مدینے جان دا شوق نہیں رہا۔ ساری نوجوان نسل جتنا امریکہ جان دی فکر وچ ہے نا، انہوں اتنا مکے جان دی فکر نہیں رہی۔
اسی جتنی پریشانی یورپ واسطے اٹھا رہے ہیں اتنی پریشانی کدی مدینے واسطے بھی اٹھائی؟ کدی رات دی تنہائی وچ مدینے واسطے روئے؟ یاد رکھو اتھے جانا کھیڈ مقدراں دی، کوئی دھن دولت دی بات نہیں، کئی دولتاں والے رہ جاندے، مسکین نظارے لے جاندے، مگر سانو او شوق ہی نہیں۔ کدی رات دی تنہائی دے اندر تہجد دے نفل پڑھ کے تے مدینے وال منہ کر کے عرض کیتا ہے آقا بڑا چاہے زیارت دا بڑی حسرت ویکھن دی، بڑا چاہے زیارت دا بڑی حسرت ویکھن دی، کدے ویکھن تو پہلے مر نہ جاواں یا رسول اللہ، کدے ویکھن تو پہلے مر نہ جاواں یا۔ تو اج مدینہ جان دا شوق نہیں رہا، اج تہجد دا مصلی وچھان دا شوق نہیں رہا، اج قرآن دی تلاوت دا شوق نہیں رہا۔ جو بزرگ بیٹھے نے اس بات نو زیادہ سمجھن گے۔ اج تو 15 سال پہلے رمضان وچ لوگ ایک دوسرے نال ملدے سن تے پہلا سوال ہوندا سی قرآن کتھے پہنچے ہے، منزل کتھے پہنچی ہے، اور بھائی کتنے پارے تو پڑھ لینے، کتنے ختم تو کر لینے۔ پھر مقابلے ہوندے سن، بہن بھراواں نو کہندے سن اج اساں اتنے پڑھ لینے، بہناں اپنے بھائیاں نو تے بھائی اپنیاں بہناں نو کہندے سن اساں نے اتنا قرآن پڑھ لیا ہے۔ ہن تے میرے بھائیو نا اسی کہنے ہاں چنگا وقت آئے گا تے پھر اسی نمازاں بھی پڑھ لواں گے، اے کم کریے اے کم بھی کر لئیے، ایک باری چنگا وقت تے آ جائے نا پیسہ تے کما لئیے تے بندہ پھر چنگا وقت تلاش کر رہا ہوندا ہے۔ جدوں دولت بھی بن جاندی ہے، جدوں گڈیاں بھی آ جاندیاں نے تے جدوں سب کچھ آ جاندا ہے، پھر بیٹھ کے سوچدا ہے کہندا نہیں چنگا وقت او اسی جدوں ماں دے ہاتھ دے پکے پراٹھے بہن بھائی کھا تے لیندے سن، جدوں ایک چھاں تھلے بیٹھ کے مٹھیاں گلاں تے کر لیندے سن۔ چنگا وقت تے لنگ گیا تے میں چنگے وقت نو تلاش پیا کردا ہے۔ یاد رکھ تیرا اے سی دے اندر بیٹھیا وقت چنگا وقت نہیں ہے، تیرا آلہ گڈی وچ بیٹھیا وقت چنگا وقت نہیں ہے۔ جیڑا وقت مدینے والے تے درود پڑھدیا گزر گیا ہے بھاویں کچے کوٹھے وچ گزریا ہے تیرا بڑا چنگا وقت گزریا ہے، جو مسلے تے گزریا ہے وہ تیرا بہت چنگا وقت گزر گیا ہے۔ تو اج تیرے کل وقت ہے میرے بھائیو، آؤ اپنے کریم مالک دے ہو جائیے۔ اج جتنا وقت اسی فون نو دے رہے ہیں اتنا رب نو کیوں نہیں دیندے؟ اللہ تعالیٰ فرماندا ہے یا ایھا الذین آمنو، اے ایمان والو لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ۔ ایمان والے ہو تہاڈا مال اور تہاڈی اولاد تہانوں رب دے ذکر تو غافل نہ کر دے، وہ اپنے رب نو بھول نہ جاوے ہو۔ اڑاؤ عیش کرو عشرتیں بہت پھولو، اڑو جہاز میں یا موٹر کی گود میں جھولو، اڑو بلندی پہ اتنا کہ آسمان چھولو، پر خدا کے واسطے اپنے خدا کو مت بھولو۔ تو رب دا ذکر بھلاوے ہو نہیں، اپنے رب نو یاد رکھے ہو۔ اچھا اتنا کریم رب ہے نا، اتنا کرم فرماندا ہے۔ حضرت ابو حفظ حداد ایک بزرگ ہوئے نہیں، ابو حفظ حداد، آپ توبہ کرن تو پہلے عبادت دی طرف آن تو پہلے علماء لکھتے ہیں کہ ابو حفظ حداد کہندے نے میں ایک لڑکی تے عاشق سا، بڑا زور لگایا مگر میرا رشتہ نہ ہویا۔ کہندے نے مینوں پتہ چلیا ایک کافر عامل جادوگر ہے، میں اس کول چلا گیا،
میں انہوں کہا کہ میں لڑکی حاصل کرنا چاہنا، نکاح کرنا چاہنا، رشتہ نہیں ملتا. انہیں آکھیا 40 دن دا عمل ہے، میں لکھ کے دینا کہ اگر یہ عمل تو کر لیا تو لڑکی تیرے قدمہ چاہے گی، لیکن تینوں میرے نال تعاون کرنا پوے گا. میں کہا کیسا تعاون؟ اس نے کہا کہ عمل میں کراں گا، تو 40 دن کوئی نیکی نہیں کرنی، 40 دن کوئی نیکی نہیں کرنی. تو کوئی نیکی کریں گا تو وہ نیکی میرے عمل وچ رکاوٹ پیدا کرے گی. میں کیونکہ عاشق سا، دیوانہ سا، میں کہا ٹھیک ہے میں نیکی نہیں کراں گا. میں اپنے آپ نو 40 دن گھر وچ بند کر لیا. قضاء حاجت واسطے میں رات نو نکلدا سا. 40 دن پورے ہو گئے، نہ میں نماز پڑھی، نہ قرآن پڑھیا، نہ کسی نو سلام دتا، کوئی بھی نیکی نہیں کیتی. کہندے نے 40 دن گزر گئے، میرا کام نہ ہویا. میں بڑے غصے نال اس عامل کول چلا گیا. میں کہا بدبخت 40 دن میرے کولو نیکی بھی چھڑائی اور میرا کام نہیں ہویا. انہیں آکھیا اے ہو نہیں سکدا میں عمل کراں تے کام نہ ہوئے. تو کوئی نیکی ضرور کیتی ہے، وہ نیکی رب نے قبول کیتی ہے تے وہ نیکی میرے عمل وچ رکاوٹ بن گئی ہے. میں کہا میں کوئی نیکی نہیں کیتی. انہیں کہا سوچ کے دس. کہندے نے تھوڑی دیر سوچیا تے میں کہا میں کوئی یہ جیا کم تے کیتا نہیں. ایک دن رات نو قضاء حاجت واسطے گھروں نکلیا سا تو گلی وچ ایک پتھر پیا سی. میں اس نیت نال کہ فجر دے وقت نمازی آن گے، کسے دی ٹھوکر لگے گی، گر نہ جائے، تو میں پتھر راستے تو ہٹا دیتا سی. اس کافر جادوگر اور عامل دی اکھاں وچ آنسو آ گئے. انہیں آکھیا بدبخت تو 40 دن اس رب دے سجدے چھوڑی رکھے جنہیں تیرا رستے تو پتھر ہٹانا بھی قبول کر لیا سی، جنہیں تیرا رستہ صاف کرن دا بھی تنوں اجر دے دیتا سی. وہ تو اتنا کریم رب ہے، اسی اپنے رب تو دور کیوں ہو گیا؟ عید دا چند نظر آئے گا تو سجدے بھول جان گے، عید دا چند نظر آئے گا تے قرآن بند ہو جائے گا، عید دا چند نظر آئے گا تے درود والیاں تسبیحاں اسی بند کر کے رکھ دیاں گے. کیا رب صرف سانو رمضان وچ دیکھ رہے ہیں؟ وہ جو اتنا رزق پیا دیندا ہے تو اس نو کیوں بھول گئے ہیں؟ جو تیرے تے اتنا کرم پیا کردا ہے تو اپنے رب کو کیوں دور ہو گئے ہیں؟ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے نے بندے نو شدید پیاس لگی ہوئے اور کدرے پانی نہ ہوئے، حدیث دا مفہوم عرض کر رہے ہیں، تے بندہ موت دے قریب آ جائے تے اچانک انہوں پانی لبے، صحابہ کتنا خوش ہوئے گا. آقا انہوں تے نئی زندگی ملی ہے نا، وہ دی خوشی دا تے کوئی اندازہ نہیں. حضور فرماندے نے جتنا وہ بندہ خوش ہویا ہے نا، اس تو زیادہ رب ادوں خوش ہوندا ہے جدوں کوئی بندہ توبہ کردا ہے، جدوں کو اس دی بارگاہ وچ جھک جاندا ہے، اس دا سچا وفادار بن جاندا ہے. تو اج وقت تواڈے کول ہے، آؤ حضور دے بن جائیے. دیکھو اس انٹرنیٹ نے ساڑھے کو بہت ساریاں چیزاں چھڑائیاں. آدمی صبح اٹھتا ہے نا تو موبائل اٹھا کے دیکھتا ہے میرے یار دا کوئی میسج تو نہیں آیا، ہو سکتا ہے وہ آف لائن ہوگی. حضرات میری بات سمجھن دی کوشش کرنا. دن نو اگر تیرا یار آف لائن ہے نا تو مدینیوں آواز آندی ہے تو ادھی راتی اٹھ کے درود پڑھی، تیرا نبی ہر وقت تینوں آن لائن ہی ملے گا. تو جدوں درود پڑھیں گا تیرا درود میں آپ سنا گا، انی اسمعو صلاۃ آل محبتی وعارفہم. پیار والا کچے کوٹھے چ بیٹھ کے درود پڑھے، نبی سن بھی لوے گا تے نبی اس نو پہچان بھی لوے گا. آؤ جنہاں نال رابطہ کرنا ہے ذرا انہاں نال رابطہ کریے. اسی اپنی اللہ دی بارگاہ تو بڑے دور ہو گئے. حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک دفعہ اجتماع وچ خطاب کر رہے سن تو فرمایا لوگو جڑی گل تانوں میں دسن لگا نا ایک کدی تسی سواری لے کے تے دنیا پھرو تانوں کوئی نہیں دسے گا. حضرت او کی آپ نے فرمایا رب تو علاوہ کسے تے امید نہ لاویو. امید صرف ہاں وسیلہ پاؤ سارے دا بناؤ وسیلے. جدوں کملی والے دا وسیلہ آوے رب بڑی جلدی من جایا کردا جے. جدوں دے پیاریاں دا وسیلہ آوے رب بڑی جلدی من جاندا ہے، مگر امید صرف اپنے رب تے رکھے ہو. میں آخر تے ایک بات عرض کر کے تو کیونکہ وقت اتنا لمبا سفر کر کے بندہ آوے اور وقت بڑا شاط ہوئے سمجھ نہیں آندی میں کی گل کراں تے کی نہ کراں. تو توجہ فرماؤ. ایک کراچی دے آدمی زندگی اچانک بدل گئی، نیک ہو گئے، دنیا دار سن،
ਪੁੱਛਿਆ ਗਿਆ ਕਿ ਨੇਕੀ ਦੀ ਤਰਫ ਆਉਣ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕੀ ਬਣੀ, ਤਾਂ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿ ਮੈਂ ਫੈਕਟਰੀ ਦਾ ਮਾਲਿਕ ਸਾਂ, ਹਰ ਰੋਜ਼ ਆਪਣੇ ਮਾਮਲਾਤ ਦੇਖਣੇ, ਕਈ 100 ਮਜ਼ਦੂਰ ਸਨ, ਵਰਕਰ ਸਨ, ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਸਾਰਾ ਦਿਨ ਦਿਮਾਗ ਖਪਾਣਾ। ਮੈਂ ਇੱਕ ਰਾਤ ਘਰ ਆਇਆ ਤਾਂ ਮੈਨੂੰ ਨੀਂਦ ਨਹੀਂ ਸੀ ਆ ਰਹੀ, तो मैं सोचिया कि नींद की गोली लैके आना है। ड्राइवर सो चुका सी, मैं खुद ही गड्डी निकाली। कहते ने मैं अपने उस इलाके की मस्जिद कोलों गुजर रहा सा ते मैनू दिल ने आवाज़ दे के आखिया, सुनिया सजदा करिए तो नींदर सोहनी आती है, सजदा करिए तो बड़ी मिठी नींदर आती है। तो मैं गड्डी रोक दी, मैं मस्जिद आ गया, मैं वजू किया तो वजू करके मैं अजे उठिया सा, मैनू मस्जिद के हाल चो ना रोण की आवाज़ आई, कोई सिसकियां लैके पिया रोंदा है। मेरे भाईओ असी कदी रब कोलों इंज मंगिया नहीं। मियाँ साहब फरमांदे ने, दर तेरे ते मैं अड़ियां करसा ते जीवें बाल आयाना, एक निक्की जही जिद कर बैठा ते रब्बा मैं नहीं खाली जाना। कभी छोटे बच्चे नूं वेखो ना, माँ प्यू सामने ना जमीन ते बह के ते पैर रगड़दा है, अड्डियां रगड़दा, रोंदा है। सूफिया फरमांदे ने, रब सामने इंज जिद कीती कर, रब कोलों यह मंगण दा तरीका है, बह जा उहदा दर मन लै, रब्बा पैदा जे तू कीता ते हुण जाना ते नहीं ना, जदों इंज मंगेगा वो देवेगा। वो रो रहे हैं सजदे पै के, कहंदे ने मैं अंदर गया ना तो 28-30 साल की उम्र का जवान सी, सजदे पै के रोई जा रहे हैं। उहदे कोलों ना अल्फाज नहीं सन पे निकलते, इतना रो रहा सी। कहते ने कि मैं कोल बह गया, उन्हें दुआ खत्म की तो उठिया, सर सजदे चुकिया, मैं किया खैरियत? कहता मजदूर हाँ, बीवी उम्मीद ना ले। तो डॉक्टर ने 10,000 रुपया मंगया, काफ़ी पहले की बात है, हुण तो लाख रुपया कोल होवे तो फिर डॉक्टर हाथ लाते हैं। तो 10,000 उन्हें मंगया है, मेरे को 10 रुपये भी नहीं। वो कहता मेरे दिल ने आखिया ये सवाब तेरे खाते, अज तां ही बेचैनी हुई है। कहता मैं जेब चो ना बटुआ निकाल लिया, 10,000 रुपया निकाल लिया और विजिटिंग कार्ड निकाल लिया। मैं उस गरीब नूं पैसे भी दिते ते विजिटिंग कार्ड भी दिता। मैं कहा लोड़ पई ते आ मेरा कार्ड रख लै, तू आ जावी मेरे कोल। उन्हें पैसे जेब विच पा ले ते मेरे कार्ड तो मेरा नाम भी नहीं पढ़िया। तो कहता कार्ड तू अपना कोल रख, मैनू तेरे पते की लोड़ नहीं, पैसे मैनू मिल गए। मैं कहा पता क्यों नहीं रखदा? उन्हें हस के आखिया तेरा ते तां रखा ना जे रब दा भुल गया होवे। मैनू जदों भी लोड़ पैंदी है मैं रब दे घर आके सिजदे पै के जदों रोना ना, मैं जदों भी सर चुकदा उन्हें बंदा मेरे कोल पाया होंदा है, उन्हें इंतजाम कीता होंदा है। अज तैनू लैके आया, पहले किसे नू लैके आंदा सी। मैं तेरे कोल आवांगा ना, तू 2 बारी ते मिलेगा, तीसरी बारी आखेगा इसने रोज दा तमाशा बना लिया है। और मैं उस रब दा दर क्यों छड्डां? मैं जदों भी आना मैनू देख के भेजदा है ते मैं जान लगदा ते मेरे दिल विच आवाज़ आउंदी है, बंदिया आना न छड्डी, मैं देना नहीं छड्डांगा। आ उस रब दा दरवाजा मल लईए, अपने रब दे बन जाइए। वो दिन ते आया है, रमजान दियां बाबरकत सातां ने, आओ अपने गुनाहां दी माफी मंग लईए। आखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। हमारे अपने मफरूज़ात से हमारे कुर्बान को मुनव्वर फरमा रहे थे। तो हज़रात से बकार ज़्यादा तवालत में नहीं, अफ्तारी का वक्त आने करीब है, सिर्फ 2 अशआर सलाम के होंगे, उसके बाद इंशाअल्लाह ख़त्म पाक पढ़ा जाएगा, दुरूद ताज पढ़ा जाएगा। आपको पता है कि हमारी सालाना महफिल बज़्म अफ्तार में हज़रत अल्लामा मौलाना मोहम्मद तैयब मकबूल नक्शबंदी साहब आप तशरीफ़ लाते हैं और मेरे बाएं जानिब तशरीफ़ फरमा हैं। आपसे हम इंशाअल्लाह समाअत करेंगे, उसके बाद इंशाअल्लाह किबला सारी दुआ फरमाएंगे। तमाम अहबाब नज़्म सबक के साथ इसी तरह नशिस्तों पे खड़े हो जाएं। Oh
محفل میں جو بیان ہوا، تلاوت ہوئی، ختم شریف ہوا، یہ سب اور حاضر تام ثمرات مشروبات کا ثواب حاجی صاحب اور ان کے بچوں کی جانب سے حضور کی بارگاہ میں پیش کرتے ہیں، قبول فرما۔ حضور کی تمام امت خصوصاً رمضان المبارک میں جن کی یادیں منائی جاتی ہیں، سیدہ خدیجہ الکبریٰ، سیدہ فاطمہ زہرا، سیدہ عائشہ صدیقہ، شہدائے بدر، حضرت مولا علی مشکل کشا، تمام کی ارواحوں کو پیش کرتے ہیں، قبول فرما۔ حاجی صاحب کے خاندان میں جتنے اس دنیا سے چلے گئے، ہم حاضر ہیں، ہمارے خاندانوں میں جتنے دنیا سے چلے گئے، سب کی قبروں میں ان کو پیش کرتے ہیں، قبول اور منظور فرما۔ حاجی صاحب کے، ان کے بچوں کے، وقاص بھائی، ان کے مال جان عزت و آبرو میں لافانی برکتیں عطا فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و علی آلہ و صحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔